الحمد للہ رب العالمین سبحان اللہ والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین وأصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا صلی اللہ علیہ وسلم بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دی چلڑ لگیاں دی لج پالے ہے جگ مشکور کیا پوچھ دی خدا کھیتنی ٹھہندا جدا کھینی دل سہندا بھیرا کھینی کاکھ رہندا زبان مجبور کیا پوچھ دی سبحان اللہ واہ واہ شریعت وچ تا انسانے طریقت وچ عجب شانے فقط حکمیم درمیانے ہے ازلی نور کیا پوچھ دی جتھاں ملکان دے پر جلدے اتھاں ہوں پار تھی ولدے کنڈا حل دے پانی چل دے اجاں اسہور کیا پوچھ دی